السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویسے میرے نال ہوئی بیڑی ہے کہ جس ٹائم تسی تھک گئے اس ٹائم مینوں موقع مل گیا، انشاءاللہ جلدی ہی جان چھٹ جائے گی۔ بیداری ذرا ثبوت دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان بعمل دل ہو تو جذبات سے، بعمل دل ہو تو جذبات سے کیا ہوتا ہے، دھرتی اگر بنجر ہو تو برسات سے کیا ہوتا ہے، عمل لازم ہے تکمیل تمنا کے لیے، وگرنہ رنگین خیالات سے کیا ہوتا ہے، بیکار ہے وہ آنکھ جس میں حیا نہ ہو، بیکار ہے وہ سینہ جس میں تقویٰ نہ ہو، بیکار ہے وہ ہاتھ جو کام کرنے کے قابل نہ ہو، بیکار ہے وہ زبان جس سے محفوظ صحابہ نہ ہو۔ سامعین کرام، دین دی بات سننا سعادت بھی ہے اور عبادت بھی ہے۔ یقیناً تسی خوش نصیب ہو، دین دی طرف ہر بندہ نہیں آ سکتا، دین دی بات نو سنن واسطے ہر بندہ نہیں بیٹھ سکتا، اوہی بندہ بیٹھتا ہے جنہوں رب تعالی توفیق دیندا ہے، سنن دی ہدایت دیندا ہے۔ انشاءاللہ ساڑا ایک ایک لمحہ سیکنڈ بھی اللہ تعالیٰ دے ہاں عبادت دے اندر لکھیا جا رہا ہے، اور اسی ہی صرف اس مسجد دے اندر نہیں بیٹھے گئے، اس دے اندر ایک ایسی مخلوق بھی بیٹھی ہے جنہ کو کوئی غلطی نہیں ہوندی، وہ اللہ تعالیٰ دے نورانی ملائکہ فرشتے بھی موجود نے جنہیں ساڑی گفتگو ساڑا بیان سن رہے نے اور اللہ تعالیٰ دے ہاں جا کے ساڑی حاضری لگوانے۔ میں مشکور گاؤں محترم جناب قاری ثاقب صاحب حفظہ اللہ تعالی، انہ دا اور انہ دے رفقا دا اور انہ دے معاونین دا کہ جنہ نے ماشاءاللہ محنت کوشش کاوش کر کے ایک دین دی مجلس قائم کیتی ہے۔ میری دلی دعا ہے کہ اللہ تعالیٰ ایک ہوئی پروگرام ساڑھے واسے ذریعہ نجات بنا دے۔ سامعین کرام، میں انشاءاللہ تعالی چند باتاں عظمت صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے بیان کرنا چاہنا۔ اللہ تعالیٰ نے انسان کو بڑا سوہنا بنایا گیا، انسانہ دے وچوں اللہ تعالیٰ نے پھر انبیاء کرام کو بڑا سوہنا بنایا، انبیاء کرام دے وچوں اللہ تعالیٰ نے پھر رسول اللہ دا انتخاب کیتا گیا، رسول اللہ دے پھر 5 رسول اللہ دا اللہ تعالیٰ نے انتخاب کیتا، وَمِنْ کا وَمِنْ نُوحٍ وَإِبْرَاهِيمَ وَمُوسَى وَعِيسَى بْنِ مَرْيَمَ، پھر انہاں دے اندروں 2 رسول اللہ دا آمینہ دلال اور سیدنا ابراہیم علیہ السلام۔ سامعین کرام، اللہ تعالیٰ دے ہاں سب تو بہترین جماعت انبیاء کرام دی گئے، لیکن انبیاء کرام تو بعد سب تو بہترین اگر جماعت گئے تو صحابہ کرام رضوان اللہ گئے علیہ مجمعین دی جماعت گئے۔
حضرات صحابہ کون نے؟ صحابی کنوں کیا جاندا ہے؟ صحابی دی تعریف کی ہے امام ابن غدر رحمہ اللہ تعالی نے اس بات نقل کیتا ہے، تعریف لکھی ہے کہ صحابی انہوں کیا جاندا ہے من لقی النبی صلی اللہ علیہ وسلم مؤمنا بہی ومات علی الاسلام، کہ جس بندے نے نبی پاک دے نال حالت اسلام تے ملاقات کیتی ہے، حالت اسلام تے ہی دنیا تو چلا گیا ہے، اینو صحابی کیا جاندا ہے۔ حضرات صحابہ کرام کون نے؟ اگر صحابہ کرام موجود نہ ہوندے تو اللہ ذل جلال دی قسم ہے آج ساڈے تک اے دین کوئی بھی پہنچان والا نہ ہوندا۔ اگر آج ساڈے کولے قرآن مجید 30 پاریاں دے اندر موجود ہے تے اس نو پہنچان والے کون نے؟ بولو ذرا، صحابہ کرام نے۔ اگر اسی آج نماز ادا کرنے گئے تو اس نماز کو پہنچانے والے کون نے؟ صحابہ نے۔ نماز کے اندر تشہد کس طرح کرنا گئے، رکوع کس طرح کرنا گئے، سجود کس طرح کرنا گئے، قیام کس طرح کرنا گئے، اس ساریاں باتاں بتلانے والے کون نے؟ صحابہ کرام نے۔ حضرات عمرہ دے طریقہ کی گئے، حج دا طریقہ کی گئے، حج قران کنوں کیا جاندا ہے، حج تمتع کنوں کیا جاندا ہے، ایمان دیا شرطہ کس طرح دیا نے، حضرات سب چیزاں نو بتلانے والے کون نے؟ صحابہ کرام نے۔ آئیے اللہ تعالیٰ نے نا ان صحابہ کرام دا قرآن مجید کے اندر ذکر فرمایا گئے۔ الہ العالمین نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان۔ آواز نہیں آئی، صرف بلند آواز نال کہو سبحان اللہ۔ ویسے نا ساڑھے دفال پور دے اندر تنا کلی سبحان اللہ نہیں، سبحان اللہ بھی کہی جاتی اور نال پیسے بھی ملتے، لیکن میں توڑے کل پیسے دا مطالبہ نہیں کرا گا، او شاہ صاحب جانا تے میں جانا، لیکن تسی ذرا بولو سبحان اللہ۔ اے دیکھو نا سامنے سبحان اللہ لکھی ہے، اندہ معنی کی گئے اللہ تو پاک گئے، اسی بار بار کہیے اللہ تو پاک گئے۔ اگر اللہ تعالیٰ نے ایک باری کہہ دیتا کہ جاؤ بندیو تسی بھی گناہاں تو پاک ہو گئے ہو تو ساڈا ذریعہ نجات بن جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا۔ اللہ ذرا بلند آواز نال سبحان اللہ کہے۔ انہوں ایسے سال مکے تھے مدینے دیا حاضریاں نصیب فرما دینا، تے جڑا نہ کہے انہوں اگلے سال لے جانا مرضیاں تیریا۔ میں دعا کر دیا کہ ایک بار بولا مولا سرکار دے بوگے تے۔ ذرا تڑپ جائیے بلند آواز نال سبحان اللہ کہیے کہ ایک بار بولا مولا سرکار دے بوگے تے، پھر جان نکل جاوے دربار دے بوگے تے۔ اور سونا مکہ تے مدینہ جنوں ویکھیا ٹردا سینہ ٹھنڈ سینے چ پا مولا مکے اور مدینے میں۔ سینے دے اندر نا ٹھنڈ پیندی ہے تو آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دے جان سارا دا اللہ تعالیٰ نے ذکر فرمایا، مہاجرین دا ذکر فرمایا۔ کون مہاجر نے؟ جنہ نے اپنا وطن چھوڑیا۔ اے مسلمانہ آج تو وطن چھوڑنے مال کمان واسے جانے،
پیسہ کمان واسطے جانے مالو دولت نو کمان واسطے جانے لیکن صحابہ کرام نے وطن چھوڑیا کس وجہ تو چھوڑیا گئے دین دی وجہ تو چھوڑیا اپنے بچے قربان کیتے نے اپنا مالو دولت نچھاور کیتا گئے تو دین دی وجہ تو چھوڑیا سب کچھ قربانیاں دے رہنے تو دین دی وجہ تو مہاجر لوگاں نے نا اپنا وطن چھوڑ دیتا اپنے بچے چھوڑ دیتے اپنے والدین چھوڑ دیتے اور انصاریاں نے کی قربانی دیتی کہ جنہ دے کول دو گھر نے ایک گھر اپنے دوسرے مہاجر نو دے دیتا جن دے کول دو بیویاں نے ایک بیوی اپنے دوسرے بھائی نو دے دیتی بھائی چارہ قائم کر لیا اے میرے صحابہ کرام نے جنہ دے بارے آج بغض رکھیا جاندہ گے کینہ رکھیا جاندہ گے کہ معاذ اللہ سارے دے سارے دین تو ہٹ گئے سن کوئی چاند رہ گئے سن انہا للہ و انہا الیہ راجعون جس بندے دا اے عقیدہ گئے وہ بندہ اپنے ایمان دی فکر کرے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آمینہ دلال صلی اللہ علیہ وسلم تے اپنی جاناں نو قربان کر دینے جتھے مال دی ضرورت آئی اپنا مال دے دیتا جتھے جان دی ضرورت آئی اپنی جان دے دیتی جتھے خون دی ضرورت آئی اپنا خون دے دیتا آقا بدر دے اندر صحابہ اکرام بدر دے اندر آقا اوہد دے اندر صحابہ اوہد دے اندر آقا خندق دے اندر صحابہ اکرام خندق دے اندر آقا حنین دے اندر صحابہ اکرام بھی حنین دے اندر آقا مشکل دے اندر صحابہ اکرام بھی مشکل دے نال کھڑے نے آقا گرگمی دی غالت دے اندر نے تے میرے آقا دے نال صحابہ اکرام کھڑے نے جتھے جتھے میرے آقا نو صحابہ دی ضرورت پئیے صحابہ نے ذرا بھی دریغ نہیں کیتا فرمایا سونیا اسی سب کچھ قربان کر دیا گے لیکن دین دے نال غداریاں نہیں کران گے ایسا بھائی کرام نے اوے او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا ان ذرا کھولیے کہ او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا اوے اپنے مغالطے دور کر کے لے جا کیسی صحابہ نو منن والے نہیں ہے اللہ جلال دی قسم ہے اسی او نماز نہیں سمجھنے ہیں جس نماز دے اندر صحابہ دا ذکر نہ ہوئے اسی او نماز اسی جمعہ نہیں سمجھنے ہیں جس جمعے دے اندر صحابہ کرام دا ذکر نہ ہوئے چاہے نماز استسقاء نہ ہوئے چاہے نماز اشراق نہ ہوئے ہر نماز دے اندر اسی صحابہ دا ذکر کرنے گئے اوے او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا او مستانے محمد دے میں مستانہ صحابہ دا انہاں نے میرے پیغمبر نال پیار کیتا اسی صحابہ کرام نال پیار کرنے اسی کہنے جرا صحابہ دے بارے تبرہ کر دے جرا صحابہ دے بارے بغض رکھ دے وہ اپنی نماز دی فکر کرے وہ اپنے قرآن دی فکر کرے اپنے دیگر سنہات و برات دیا فکرہ کرے کیونکہ سب کچھ ساڑھے تک پنجان والے صحابہ نے اور تو نہ صحابہ دے بارے بغض رکھے تو ساڑھ کیوں نہیں جانا تیری زبان کیوں نہ جل جائے تیرے تے آسمان کیوں نہ گر گیا تیرے تے چھت کیوں نہ گر گئی آج تو نماز پڑھنے پتہ نہیں تیری نماز قبول ہو رہی ہے کہ نہیں آج تو قرآن پڑھنے پتہ نہیں تیرا قرآن پڑھیا قبول ہو رہے ہیں کہ نہیں آج تو عبادتہ کرنا گئے نہیں پتہ تیری عبادتہ قبول ہو رہی ہے کہ نہیں ہو رہی لیکن صحابیوں نے جنہ دے بارے اللہ نے فرمایا رضی اللہ
عنہم ورضوا عنہ کہ میں انہاں تے راضی ہو گیا اور اے میرے تے راضی ہو گئے. اللہ تعالیٰ کہندے نے میں راضی ہو گیا. جنہ دی سچائی دی اللہ تعالیٰ خود گارنٹی دے رہا ہے. فرمایا اولئک ہم الصادقون. اللہ فرماتے نے اس کائنات کے اندر سچائی والے لوگ دیکھنے نے میرے صحابہ نو دیکھے. اللہ کہہ رہے نے میرے صحابہ سچے نے. میرے پیغمبر کہہ رہے نے میرے پیغمبر دی جان سار سچے نے. تو زبان دا کالیا کہنے نہیں نہیں جھوٹے نے. میں تیری مننا کے قرآن دی مننا, میں تیری مننا تے پیغمبر دے فرمان دی مننا. قرآن کہہ رہے اولئک ہم الصادقون. تو ظالمہ کہنے کہ نہیں مرتد ہو گئے. تیری زبان کیوں نہیں جل گئی, تیری زبان کیوں نہیں سڑ گئی الفاظ کہنے لگا. صحابہ کرام نے تو اپنا مال جان سب کچھ قربان کر دیتا اور ساڑی صورتحال کی گئے. اسی فجر دی اذان اے ساڑی محبت ہے, اے ساڑا پیار گئے صحابہ نال, اے ساڑی محبت ہے آقا علیہ الصلوۃ والسلام دے نال. جائیے اسی صحابہ دے نال اتنا پیار محبت عقیدت اہل بیت نال اتنا پیار محبت کرنے گئے. اسی کہنے او نماز نہیں جس نماز دے اندر ساڑے صحابہ کرام اہل بیت کا ذکر نہ ہو. قرآن دیکھیے اسی نماز دے اندر اللہ اکبر کہہ کے سورۃ فاتحہ پڑھنے ہیں نا تے اسی یہ پڑھ رہے ہیں اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. کہ اللہ سانو اونا لوگاں دا رستہ دکھا جنہ تے تو انعام کیتا گئے. کائنات دے ربا او لوگ کون نے جنہ تے تو انعام کیتا گئے. قرآن دی تفسیر بیان کر رہے آگے. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. اللہ فرماتے ہیں کہ جنات میں انعام کیتا گئے انبیاء کرام علیہ السلام نے صدیق نے صدیقہ دے اندر میرے ابو بکر بھی آ جان گے. شہداء نے شہداء دے اندر سیدنا حسین بھی آ جان گے. نبی پاک دے حسنین کریمین بھی آ جان گے. فرمایا وَغَسُونَا اولئک رفیقا والصالحین دے لفظ نہیں بولے. فرمایا نیک نے داسنا صحابہ کرام تو ود کے کوئی اور نیک کون ہو سکتا ہے. اسی تو نماز دے اندر بھی ہونا دا اہل بیت دا اور نبی پاک دے صحابہ دا ذکر کر رہے ہیں. اگے جائیے التحیات پڑھنے گئے السلام علینا وعلی عباد اللہ یہ صالحین پڑھنے گئے. تو کہنا گئے کہ نہیں صرف پانچ تن پاک نے حضرت حسن پاک نے حسین پاک نے فاطمہ پاک علی پاک نے اور کہنا گئے کہ جندہ پانچ تن نال پیار نہیں اوندے کلمے دا اعتبار نہیں. میں کہنا اگر پنجانو پاک منیے داسنا ماں جی ختیجہ کدھر جان گیا. اگر پنجانو پاک منیے ماں جی ایسا کدھر جان گیا. اگر پنجانو پاک منیے ماں جی میمونہ کدھر جان گیا. داسنا میرے پیغمبر دیا بیویاں کدھر جان گیا. پنجانو پاک منیے داسنا میرے پیغمبر دیا بیٹیاں کدھر جان گیا. پنجانو پاک منیے داسنا میرے پیغمبر دے بیٹے کدھر جان گئے. پنجانو پاک منیے داسنا سیدنا علی المرتضیٰ دے دوسرے بیٹے کدھر جان گئے. تو کہنا گئے کہ جندہ پنج تن نال
प्यार नेगी। मैं कहना ठीक है लेकिन मेरी बात भी सुनना, ओए जिंदा सब तन नाल प्यार नेगी। ओंदे कलमे दा एतबार नेगी, और जेड़ा मनदा नहीं चौवे यारां नूं, ओ भी जन्नत दा हकदार नेगी। ऐथे बात मुकम्मल होई गए। जरा हजरत उमर हजरत अबू बकर दी खिलाफत नूं नहीं मनदा, हजरत उमर दी अदालत नूं नहीं मनदा, हजरत उस्मान दी सखावत नूं नहीं मनदा, हजरत अली दी शुजाअत नूं नहीं मनदा, हजरत अबू बकर दा हक मारदा है, कहंदा कि नहीं नहीं हजरत अली उल मुर्तजा दा पहला नंबर है, उस जालिम दे कलमे दा भी एतबार नहीं, और जन्नत दा ओ हकदार हो सकदा नहीं हो सकदा। जेड़ा हक नबी पाक ने अबू बकर नूं दिता गया, उस हक नूं उत्थे रखिए जो मुकाम अल्लाह ताला ने अबू बकर नूं दिता गया वो हजरत उमर नूं नहीं मिलिया, और जो हजरत उमर नूं मिलिया हजरत उस्मान नूं नहीं मिलिया। अल्लाह ताला ने सहाबा इकराम नूं बाद नूं फजीलता दित्ती। हर सहाबी दा मुकाम अलग है, हर दा मर्तबा अलग है, हर दी शान अलग है, हर दी शौकत अलग है। आइए मैं अपनी आखिरी बात दी तरफ जा रहा। एक सहाबी रसूल है जिंदा नाम है सैयदना आसिम रजी अल्लाह ताला अन्हु ने। देखिए अल्लाह ताला ने सहाबा इकराम दी हिफाजत किस तरह की थी। सैयदना आसिम रजी अल्लाह ताला अन्हु ना पहाड़ दी चोटी ते खड़े ने, और ए जालिमा ने मन्नत मन्नी कोई है कि आसिम नूं शहीद कर गए। असी इंदे दिमाग दे अंदर इंदे सर दे अंदर असी शराबा पियागे पानी। हजरत आसिम रजी अल्लाह ताला अन्हु दा चारों अतराफ जालिमा ने घराव कीता होए। हजरत आसिम भी अल्लाह ताला दे कोलों दुआवां कर रहे ने, ए अल्लाह मैं पागा इन्ना नपाका दे मेरी लाश नूं हथ ना लगन देना, अल्लाह मेरे करीब भी ना आन देना, अल्लाह मैं शहीद हो जावा, ए जालिमा ते काफरा दा मैनू हथ ना लगे। आखिरकार जालिम अपनी कोशिश दे अंदर कामयाब हो जांदे ने। सैयदना आसिम रजी अल्लाह ताला अन्हु दे तीर लगे ने, हजरत आसिम शहीद हो जांदे ने, पहाड़ ते गिर जांदे ने। अल्लाह दे कोलों दुआ कीती गए, अल्लाह तू हिफाजत वास्ते हाथी भेजेगा, चीते भेजेगा, शेर भेजेगा, नहीं नहीं अल्लाह कम लैन ते आवे, छोटिया छोटिया चीजां दे कम लै लैंदा है, अल्लाह कम लैन ते आवे, मक्खियां दे कोलों कम लै लैंदा है, अल्लाह कम लैन ते आवे, छोटे बंदियां दे कोलों भी कम लै लैंदा है, अल्लाह कम लैन ते आवे, अबा ते अबीला दे कोलों भी कम लै लैंदा है, अल्लाह कम लैन ते आवे, ए छोटिया चूंटियां दे कोलों भी कम लै लैंदा है। ए बदर दा मौका है, हजरत अब्दुल रहमान बिन औफ खड़े ने, अपने सज्जे देखदे ने, खब्बे देखदे ने मेरे सैड़ा मजबूत नहीं दिया, सज्जी सैड से भी छोटा बच्चा गए, खब्बी सैड से भी छोटा बच्चा गए, देखी जा रहे ने। ए बच्चे कहंदे ने अब्बा ए अब्दुल रहमान बिन औफ ए दसना अबू जाल किथे गए, जेड़ा साडे नबी पाक दी गुस्ताखी करन वाले किथे गए। ते सैयदना अब्दुल रहमान बिन औफ कहंदे ने ओ सामने घोड़े वाला खड़ा गया, ओ घोड़े वाला। मैं इथों दी नहीं बात कर रहा, मां तो मेरे तो कोई फतवा लग जाए, मैं हजरत अब्दुल रहमान बिन औफ वाली बात कर रहा, ओ घोड़े की बात कर रहा, इथों दी नहीं बात कर रहे, तुम खुद ही समझ आओगे। फरमाया ओ घोड़े वाला खड़ा गया, पता लग गया कि उस वक्त देखी दुश्मना ने सहाबा सन, और इन्हां बच्चियां ने सबूत दिता कि जरा सहाबा के बारे जबान दराजी करने वाला होए, सहाबा के बारे बुत रखने वाला होए, नबी पाक के बारे जबान चलाने वाला होए, फरमाया उस जालिम को इस दुनिया ते जिंदा रहने दा हक नहीं गए। इन्हां बच्चियां ने हक अदा कर दिता, जाके इस अबू जहल जालिम को गिराया और दस दिता कि जरा सहाबा दा दुश्मन गए, नबी पाक दा दुश्मन गए, असी ओनू दुनिया ते रहन देना नहीं। तो मैं बात कर रहा सा
اللہ کم لین تے آوے تے چھوٹیاں چھوٹیاں چیزاں دے کولوں لے لیندے اللہ نے حکم کر دیتا مکھیاں نو اے شہد دیو مکھیو آج تسی شہد بنانا چھوڑ دیو اللہ کی کرنا ہے فرمایا چلیا جاؤ میرے آسم دی میت تے چلیا جاؤ آج میرے آسم دی لاش دی حفاظت کرنی گئے آسم دی لاش تے آ جاندی ہے اور مکھیاں بھی نا دو قسم دی ہوندی ہے ایک مکھی ہے شہد بنانا لی ایک مکھی ہے دوسری کالے رنگ دی کالی جڑی کالی مکھی ہے وہ ہر جگہ تے بیٹھے گی گندگی تے بیٹھ جائے گی برے تالاب تے بیٹھے گی بری جگہ تے جائے گی لیکن جڑی شہد والی مکھی ہے وہ اچھی چیز تے بیٹھے گی پاک تے صاف تے شفاف پانی تے بیٹھے گی اچھی چیز دا رس چوس کے آئے گی گلاب کا رس چوسے گی بیری تے جائے گی اچھی چیز کندی حفاظت کر رہی ہے صحابہ کرام دی دس رہی ہے کہ ساڑھی موجودگی دے اندر صحابہ کرام دے بارے کوئی گستاخی کر جائے ساڑھی موجودگی دے اندر کوئی صحابی دی لاش دے نزدیک تا آتے وکھے انہا مکھیاں نے مجال گئے کسے ظالم تے کافر تے مشرک نو اس صحابی دی میت دے نزدیک آنے کا ایک کہندے نے شام ہو گئی کہندے نے چلو رات ہو گئی ہے رات نو چلیا جان کیا لیکن انہا کملیاں نو نہیں پتا جس مالک نے دن نو حفاظت کیتی گئے او مالک رات نو بھی حفاظت کرنے والا گئے جڑا مالک دن دی حفاظت کرنے آگئے اور راتاں دی بھی حفاظت کر رات نو بھی حفاظت کرنے والا دن دا مالک بھی اللہ گئے بولو رات دا مالک بھی اللہ گئے تبارک الذی بیادہ الملک وہو علی کل شیء قدیر ہر چیز تے قبضہ تے قدرت رکھنے والا قادر تے قدیر کون ہے بولو اللہ تعالیٰ دی ذات ہے اے صحابہ کرام دا ایمان ہے اہل بیت دا ایمان ہے آخری بات میں بات چھوڑن لگیا آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے اپنے اہل بیت نو اکٹھیاں کیتا فرمایا مشکل تے آ سکدیے نا انسان دے ناتے گویا پریشانیاں بھی آ سکدیاں نے غماں دے پگاڑ بھی ٹوٹ سکدے نے پریشانیاں آ جاوے پریشانی دا عالم آ جائے اے نہیں میری قبر تے تسی آنا گئے فلان دی قبر تے جانا گئے میں دوانو وظیفہ دس کی جا رہا اس وظیفے نو پڑھنا اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا اے نبی پاک نے اپنے اہل بیت نو وظیفہ دسیا گئے کہ جس وقت پریشانی آ جائے مصیبت آ جائے غماں دے پہاڑ ٹوٹ جائے اللہ نو پکارنے کہ اللہ تو ساڈا رب ہے تیرے نال شرک نہیں کرانگے حضرات پاک ہستیاں دا نام دیکھیے پاک اہل بیت نو دیکھیے انہاں دا ایمان اے تویزہ تے نہیں سی انہاں دا یقین دھاگیا تے نہیں سی انہاں دا توکل تے ایمان اے چھلیا تے کڑیا تے نہیں مکدا سی انہاں دا ایمان تے یقین تے توکل اگر ختم ہوندا سی اللہ دی ذات تے مکدا سی کہ جس مالک نے پیدا کیتا گئے بیماری بھی لانے والا او ہوئی گئے نفع دینے والا او گئے نقصان دا مالک او گئے وَمَن يَأْتِيكُمْ بِمَاءٍ مَّعِينٍ اگر اس پانی نو صاف سے شفاف نو زمین تے اللہ نیچے تو نیچا لے کے چلا جاوے اس پانی نو پر لگان لے آنے والا کون ہے اللہ دی ذات ہے نفع دا مالک نقصان دا مالک بیٹیا دا مالک بیٹیا دا مالک کون ہے اللہ دی ذات ہے بات ختم ہو چلی گئے کہ سزا دینے والا شفا دینے والا صحابہ دا عقیدہ اہل بیت دا عقیدہ سزا دینے والا شفا دینے والا وہ ہر ایک مرض کی دعا دینے والا
کوئی صدق دل سے اوے معافی تو مانگے، کوئی صدق دل سے معافی تو مانگے، وہ رحمت کے دریا بہا دینے والا، وہ رحمت کے دریا بہا دینے والا، کہ یوسف کے بھائیوں نے کنویں میں پھینکا، وہ عرش بری والا تخت پر بٹھا دینے والا، سزا دینے والا، شفا دینے والا۔ ایسی مختصر جی میں بیان کی تھی شان بیت، شان اہل بیت، صحابہ کرام رضوان اللہ کے علیہ کی مجمعین بھی شان بلندی مقام۔ جائیے قرآن کھولیے، کوئی ایسا پارا نہیں جس پارے دے اندر اللہ تعالیٰ نے صحابہ کرام دی عظمت دے ترانے نہ گائے ہوئے، صحابہ دی عظمت بیان نہ کیتی ہوئے۔ راتاں گزر سکدیاں نے، دن گزر سکدے نے، لیکن انہاں ہستیاں دی شان بیان کریے تو ختم نہیں ہو سکتی۔ اللہ تعالیٰ کو دعا ہے کہ اللہ تعالیٰ میں جو کچھ بیان کیتا، علماء کرام نے بیان کیتا، تسا حضرات نے سنیا، مینو اور تسانو سبنانو ان دیتے عمل کرنے دی توفیق دے۔ وما علیہ الا البلاغ المبین۔ بزرگوں آؤ دعا کرو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما۔ يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك، يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك۔ اللهم انصر اخواننا المستضعفين، اللهم انصر اخواننا المظلومين، اللهم انك عفو کریم تحب العفو فاعف عنا۔ یا الہ العالمین، یا رحیم، یا کریم، یا ستار، یا غفار، اللہ تیرے پیارے پیارے نام ہے، تیرے ناموں کے ساتھ ہی تجھے پکار رکھے گئے۔ اللہ تو ہمارے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما۔ اللہ ہم گناہ گار ہے، خطا کار ہے، سیاہ کار ہے، اللہ ہمارے گناہوں کی طرف نہ دیکھ، اپنی رحمت کی طرف دیکھ کے ہمیں معاف فرما۔ اللہ یہ ہمارا پروگرام سننا اور سنانا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرما۔ اللہ جیسے ہم ادھر اکٹھے بیٹھے گئے، قیامت والے دن جنت میں بھی ایسے اکٹھے فرمانا۔ اللہ اپنے محبوب کے ہاتھوں سے جامع کوثر نصیب فرمانا۔ اللہ جتنے مسلمان چھوٹے بڑے گھروں میں، ہاسپٹلوں میں بیمار گئے، اللہ سب کو شفا کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ تندرستی تیری بہت بڑی نعمت ہے، صحت والی ایمان والی زندگی عطا فرما۔ اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام، اللہ جب تک ہمیں زندہ رکھے اسلام کے اوپر قائم دائم رکھنا، موت آئے تو خاتمہ بالایمان نصیب فرمانا۔ اللہ اچانک موت سے، اچانک حادثہ سے محفوظ فرما۔ اللہ جتنے مسلمان مقروض نے قرض سے دور فرما۔ اللہ اگر کوئی بے اولاد ہے، نیک سہل اولاد عطا فرما۔ اللہ جن کو تو نے اولاد دی ہے، والدین کا فرما بردار بنا۔ اللہ جو والدین اپنی بیٹیوں کی وجہ سے، رشتوں کی وجہ سے پریشان گئے، اللہ ان کے لیے آسانیاں پیدا فرما۔ اللہ بیٹیوں کے بہنوں کے اچھے مقدر نصیب مہیا فرما۔ اللہ ہم سب کو پکا سچا نمازی بنا۔ اللہ جو لوگ تیرے گھروں کو آباد کرتے گئے، اللہ تو ان کے گھروں کو آباد فرما۔ اللہ جو دینی پروگراموں پہ، دین کے کاموں پہ خرچ کرتے گئے، اللہ ان کے مال رزق کے اندر برکت نازل فرما۔ اللہ ہم سب کی نیک تمنائیں، خواہشات، آرزو پوری فرما۔ اللہ ہم سب کو بیت اللہ کی زیارت نصیب فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔